السلام علیکم جی۔ اچھا جی، اج دی ویڈیو شروع کریے اور پیج نمبر اے 541، 541۔ اچھا جی، فیر اک چیز بار بار رپیٹ کر دیواں کہ جدوں ویڈیو کلیئر نظر نہیں آؤندی تے اپنی ویڈیو the quality ودھا لینی اتوں، اور دوسرا جدوں تصویر چھوٹی اے تے فل سکرین کر کے اودوں پڑھنا اے، ٹھیک اے؟ فیر پورے موبائل دی سکرین تے تہانوں نظر آوے گا صحیح۔ تے دوسرا کچھ ویڈیو نیں جنہاں دے شروع والیاں جیہڑیاں نیں، اوہناں دے پیج جیہڑے نیں اوہ کچھ اگے پچھے نیں، ٹھیک اے؟ ویڈیو ساریاں مکمل نیں پچھے ہن تک، ٹھیک اے؟ تے اوہ اگر کوئی پیج نہیں ملدا تے اوہ ڈھونڈ لینا، ساریاں ویڈیو ہین وچ۔ چلو جی، اچھا جی، 541 نمبر پیج اے۔ تے ایتھے گل کرن لگا اے marcia per file parallele، برابر لائناں دے وچ چلنا۔ Marcia per file parallele کی ہوندا اے؟ اچھا جی، ایہہ میں دس دینا کہ ایہہ سمجھو اک سڑک اے، ٹھیک اے، ایہہ دو corsie نیں، دو corsie ایہہ نیں، ٹھیک اے۔ ایہہ ٹریفک جا رہی اے تے ادھروں آ رہی اے۔ File parallele چلنے واسطے پہلی گل گھٹو گھٹ دو corsie ہونے چاہیدے نیں جنہاں دے ٹریفک اک سائیڈ تے جاندی ہووے، ٹھیک اے۔ جس طرح اک ایہہ وے تے دوسرا ایہہ وے، ایس طرح دی سڑک ہووے، اوتھے اسی file parallele چل سکنے آں، ٹھیک اے۔ لیکن file parallele چلنے دی کچھ شرطاں وی نیں، ٹھیک اے۔ اچھا، سچ پہلاں دس دیواں کہ file parallele چلنا کس طرح ہوندا اے۔ ایہہ گڈی اے، ٹھیک اے، ایہہ وی گڈی اے، ایہہ وی۔ گڈیاں ایس طرح جڑ کے چلدیاں نیں پئیاں، ٹھیک اے۔ ایس طرح برابر وی لائناں وچ وی جس طرح ٹریفک دا رش بنیا ہوندا اے، ایس طرح چلنے نوں marcia per file parallele آکھدے نیں۔ ٹھیک ہو گیا۔ ایہدیاں شرطاں نیں، تن شرطاں نیں ایہدیاں۔ تسی ایتھے file parallele چل سکدے او۔ ٹریفک دا رش ہووے، file parallele چل سکدے او۔ ٹھیک اے، اک ہو گیا۔ دوسرا، چوک دے وچ اشارہ لگیا ہووے، اوتھے اسی file parallele چل سکنے آں۔ دو ہو گیا۔ تیسرا، ٹریفک پولیس والا ہووے، اوتھے اسی file parallele چل سکنے آں۔ ٹھیک اے، ایہہ تن چیزاں یاد رکھنیاں نیں، ایہدے تن مین پوائنٹ نیں کہ file parallele کتھے چل سکنے آں۔ ٹریفک دا رش ہو جائے، اسی چل سکنے آں۔ چوک دے وچ اشارہ لگیا اے اوتھے، ٹریفک پولیس والا اے اوتھے۔ ٹھیک اے جی، ایہہ تن شرطاں نیں۔ دوسرا، گھٹو گھٹ دو corsie ہون، جتھے ٹریفک اک طرف جاندی ہووے، اوتھے اسی parallele چل سکنے آں۔ چلو جی، پہلا سوال۔ ہاں جی، سچ اک ہور چیز مینوں یاد آ گئی اے۔ ہن فار ایگزامپل، ایہہ سڑک دے اتے تن corsie نیں، ٹریفک جا رہی اے۔ اگر تے اساں صرف سدھے ہی جانا اے، فار ایگزامپل اسی ایس corsia وچ آں، کھبے وچ، اساں سدھیاں جانا اے تے فیر ایہدے وچ ہی رہوو۔ اگر ٹریفک دا رش اے، ٹریفک file parallele چل رہی اے، تے فیر جیہڑے corsia وچ ہے وو، اوہدے وچ ہی رہوو، corsia بار بار نہیں چینج کرنا۔ مطلب ایہہ نہیں ویکھنا تھوڑا جیہا گیپ دوسرے corsia چ ویکھیا اودھر ہو گئے او، فیر تیسرے چ اودھر ہو گئے او، ایس طرح نہیں کرنا۔ جیہڑے corsia چ ہے وو، اوہدے وچ ہی رہ کے چلدے چلو۔ ہاں، اگر اساں اپنی ڈائریکشن چینج کرنی اے، فار ایگزامپل ایتھوں کوئی سڑک ایس طرح نکل رہی اے تے اسی ایس corsia وچ آں، تے اگر اساں اپنی دوسری کوئی سڑک پھڑنی اے، فیر اسی اپنا corsia change کر سکنے آں، ٹھیک اے۔ چلو جی، پہلا، durante la marcia، چلدیاں ہویاں، per file parallele، برابر لائناں دے وچ، è consentito، کہندا اجازت اے، cambiare corsia، corsia change کرنے دی، per effettuare manovra di svolta، مڑنے دے واسطے۔ Vero؟ Effettuare manovra di svolta، ایہہ پورے دا مڑنا ہی لانا اے۔ ٹھیک اے جی۔ کہندا مڑنے دے واسطے اسی اپنا corsia change کر سکنے آں، ایہدی اجازت اے۔ Vero جی۔ دوسرا، la marcia per file parallele، جیہڑا برابر لائناں وچ چلدے او، è ammessa، ایہدی اجازت اے، quando viene autorizzata، جدوں اجازت دتی جاوے، dagli agenti del traffico، traffic والے دی طرفوں۔ Vero جی، ایہہ ویکھو، اک اوہنے چیز دس دتی اے کہ ایہہ ٹریفک والے دی گل آ گئی، ٹھیک اے۔ جیہڑیاں اوہ تن دسیاں سن، تن پوائنٹ دسے سن، اوہدے وچوں ایہہ اک آ گیا۔ تیسرا، è consentito، کہندا اجازت اے، la marcia per file parallele، برابر لائناں وچ چلنے دی، su strade، انہاں سڑکاں دے اُتے، a due corsie per senso di marcia، جتھے کہندا due corsie per senso di marcia، مطلب دو کورsie اک طرف جانے واسطے نیں۔ Ad un incrocio، اک چوک تے، regolato da semaforo، جیہڑے چوک نوں اشارے نال ایڈجسٹ کیتے آ، مطلب جتھے اشارہ لگیا اے، vero۔ ایہہ ویکھو، دوسری نشانی وی آ گئی۔ دوسرا جیہڑا پوائنٹ دسیا سی کہ اوتھے اشارہ لگیا وی ہونا ضروری اے۔ ایہہ آ گیا regolato da semaforo، vero جی۔ اک ایہہ آ گئی سی، دوسرا اے۔ چوتھا، di norma è consentito، کہندا اجازت اے، viaggiare per file parallele، برابر لائناں وچ چلنے دی، lungo il tratto di strada، سڑک دے اس حصے تے، che porta ad un incrocio، جیہڑی چوک وچ لے کے جاندی اے، regolato da agenti del traffico، جنہوں ٹریفک والے ایڈجسٹ کیتے آ، مطلب اوتھے ٹریفک والا کھلوتے آ، vero جی۔ فیر ٹریفک والے دی گل آ گئی اے تے فیر اسی ایتھے چل سکنے آں، اجازت اے۔ اچھا جی، پنجواں سوال۔ Percorrendo su una carreggiata a senso unico، کہندا senso unico carreggiata دے اُتے چلدے ہو پئے، la svolta a sinistra، کہندا تساں کھبے مڑنا اے، si effettua immettendosi، تے انٹر ہو جانا اے، in una corsia qualsiasi، کہندا کسے وی corsia دے وچ انٹر ہو جانا کھبے مڑنے واسطے، se si viaggia per file parallele، اگر برابر لائناں دے وچ چل رہے ہو تے۔ Falso جی۔ اچھا، کہندا کھبے مڑنا اے تے file parallele چلدے ہووے تے کسے وی corsia چ انٹر ہو جانا اے۔ Falso جی۔ ہن فار ایگزامپل ایہہ اک سڑک اے تے ایہہ ہن تن corsie نیں۔ اسی کھبے مڑنا چاہنے، ٹھیک اے، اساں کھبے مڑنا اے تے ایہہ کہہ رہیا کسے وی corsia چ انٹر ہو جاؤ کھبے مڑنے واسطے۔ ہن فار ایگزامپل ساڈی گڈی آ سجے corsia وچ اے تے اساں کھبی ایہہ سڑک پھڑنی اے تے اسی ایتھوں ڈائریکٹ تے نہیں اس طرح کھبے مڑ سکدے، ٹھیک اے، ایہہ غلط طریقہ اے۔ اگر کھبے مڑنا اے تے فیر کھبے corsia چ آؤ، ٹھیک اے جی۔ Immettendosi، enter ہونا، داخل ہونا، in una corsia qualsiasi، کسے وی corsia دے وچ۔ چھیواں، è consentito viaggiare، کہندا چلنے دی اجازت اے، per file parallele، برابر لائناں دے وچ، lungo il tratto di strada، سڑک دے اس حصے تے، che porta ad un incrocio، جیہڑی چوک وچ لے کے جاندی اے، non regolato da semaforo، جتھے اشارہ کوئی نہیں لگیا، o da agente del traffico، تے ٹریفک والا وی کوئی نہیں۔ Falso جی۔ اگر اشارہ وی کوئی نہیں لگیا تے ٹریفک والا وی کوئی نہیں، انہاں ٹریفک نہیں اوتھے ایڈجسٹ کیتی تے اسی اوتھے نہیں چل سکدے۔ ہن ایہہ دھیان رکھنا اے کہ جیہڑا non لفظ آیا اے، ایہدے نال پورے سوال دا مطلب چینج ہو جاندا اے۔ اس واسطے non، solo، ed لفظ نیں، انہاں نوں دھیان نال پڑھنا اے۔ ستواں، nei centri urbani، کہندا آبادی دے وچ، è consentito، اجازت اے، marciare per file parallele، برابر لائناں وچ چلنے دی، in qualunque condizione di traffico، کہندا ٹریفک دی کوئی وی کنڈیشن، حالت ہووے تے اوتھے file parallele چلنے دی اجازت اے۔ Falso جی۔ ٹریفک دا رش، traffico intenso ہونی چاہیدی اے تاں چل سکدے ہو، اگر نارمل ٹریفک فیر نہیں چل سکدے۔ فیر رپیٹ کر دینا اوہ ترے شرطاں۔ Traffico intenso، traffic دا رش ہونا چاہیدا اے تاں file parallele چل سکدے ہو۔ چوک دے وچ اشارہ لگیا ہونا چاہیدا اے تاں جیہڑا اے file parallele چل سکدے ہو، یا اوتھے ٹریفک والا ہونا چاہیدا اے۔ ایہہ تن شرطاں نیں۔ اٹھواں، durante la marcia per file parallele، کہندا file parallele چلدیاں ہویاں، چلنے دے دوران، percorrendo la corsia di sinistra، تسی کھبے corsia تے چلدے ہو پئے، bisogna mantenere in funzione، کہندا mantenere in funzione، بئی آن رہوے، چلدا رہوے، indicatore، اشارہ، di direzione sinistro، کہندا کھبا ڈائریکشن والا اشارہ آن رہنا چاہیدا اے جے تسی کھبے corsia وچ چلدے ہو پئے۔ Falso جی۔ اشارہ اودوں لائی دا اے جدوں اساں ڈائریکشن چینج کرنی ہووے۔ Mantenere ہوندا رکھنا، in funzione مطلب آن رہوے، چلدا رہوے۔ نواں، la marcia per file parallele، جیہڑا برابر لائناں وچ چلدے ہو، non è ammessa، کہندا ایہدی اجازت نہیں، se la strada، اگر سڑک، è a una sola carreggiata۔ کہندا سڑک صرف اگر اک carreggiata ہووے تے فیر اوتھے file parallele چلن دی اجازت نہیں۔ Falso جی، carreggiata تے اک ہی عام طور تے ہوندا ہے سڑک دا، زیادہ اک ہی ہوندے نیں، ٹھیک ہے، corsia نہیں اک ہونا چاہیدا۔ 10واں، durante la marcia per file parallele، file parallele چلدیاں ہویاں یا چلنے دے دوران، i motocicli، جیہڑے موٹر سائیکل نیں، possono procedere، کہندا ایہہ اگے ودھ سکدے نیں، passando tra i veicoli، گڈیاں دے وچوں دی گزردیاں ہویاں، affiancati، انہاں دے نالوں دی۔ Falso جی، اگر file parallele چل رہے ہو، تہاڈے کول موٹر سائیکل ہے، تے موٹر سائیکل والے واسطے وی اوہی چیز لاگو ہوندی ہے کہ اوہ وی لین دے وچ ہی رہوے۔ ایتھے موٹر سائیکل والا ایتھے ہی رہ سکدا ہے، ٹھیک ہے۔ ایہہ نہیں کرنا وی موٹر سائیکل والا تے گڈیاں دے وچوں اس طرح نکلدا جاوے، ٹھیک ہے۔ ایہہ کہندا possono procedere، اگے ودھ سکدے نیں، passando، گزردیاں ہویاں، tra i veicoli، گڈیاں دے وچوں دی، affiancati، نالوں نال۔ Falso جی۔ Affiancati لفظ آ گیا، sempre falso ہے، vero کوئی نہیں جیہڑے سوال چ آوے دا، اوہ سوال غلط ہے۔ اچھا جی، 542، 542۔ اچھا جی، اگر ایہہ سڑک ہووے senso unico، مطلب دوویں corsie جان واسطے ہون اک طرف، تے فیر اسی ایتھے file parallele چل سکنے آں۔ لیکن اگر ایہہ ہی سڑک doppio senso ہووے اس طرح، تے ایتھے اسی file parallele بالکل نہیں چل سکدے، کیونکہ file parallele چلنے واسطے گھٹو گھٹ دو corsie ہونے چاہیدے نیں، جیہڑی اک سائیڈ تے ٹریفک جاندی ہووے جتھے، ٹھیک ہے، ایسی دا دھیان رکھنا ہے۔ È consentito viaggiare، کہندا چلنے دی اجازت ہے، per file parallele، برابر لائناں وچ، su strada، اوہ سڑک دے اُتے، con due corsie، کہندا جیہڑی دو کرسیاں دے نال ہے، e doppio senso di marcia، تے doppio senso ہے۔ Come quella in figura، جکنا تصویر دے وچ۔ Falso جی، ایتھے ویکھو دو کرسی ہے تے doppio senso di marcia اوہنے کہیا ہے۔ Doppio senso di marcia اوہ سڑک ہوندی ہے جتھے ٹریفک جاندی وی ہے تے آندی وی ہے، ٹھیک ہے، تے دوئے کرسی نے تے اسی نہیں چل سکدے۔ 543، 543۔ 543 تے جی اوسے طرح دی چیز ہے۔ ویکھو ہن کرسی ہے، دو دو ہو گئے، دو جان واسطے، دو آن واسطے۔ ایتھے ہن اسی file parallele چل سکنے آں۔ اگر ٹریفک دا رش بن جاوے یا چوک تے اشارہ لگے آ یا اوتھے ٹریفک والا ہے تے۔ Su strade، کہندا انہاں سڑکاں دے اُتے، con almeno due corsie، جتھے گھٹو گھٹ دو کرسیاں نیں، per senso di marcia، اک طرف چلنے واسطے۔ Come in figura، جکن تصویر دے وچ ہے۔ Qualora il traffico sia intenso، کہندا جدوں traffico intenso ہووے، ٹریفک دا رش ہے، si può viaggiare، تسی چل سکدے ہو، per file parallele، برابر لائناں دے وچ۔ Vero جی، ایتھے اسی چل سکدے ہاں اگر ٹریفک دا رش بن جاندا ہے تے۔ دوسرا، è sempre consentito، کہندا ہمیشہ ہی اجازت ہے، viaggiare per file parallele، برابر لائناں وچ چلنے دی، se la carreggiata a doppio senso، اگر carreggiata doppio senso ہے، ha almeno due corsie، تے اوہدے گھٹو گھٹ دو کرسیے نیں، per ogni senso di marcia، ہر طرف چلنے واسطے، come quella in figura، جکن ایہہ تصویر دے وچ ہے۔ Falso جی، sempre اجازت نہیں ہو سکدی۔ ایہہ کہہ رہیا sempre consentito، ہمیشہ ہی اجازت ہے۔ Sempre نہیں ہو سکدی، اوہ تن چیزاں ویکھنیاں نیں، ٹریفک دا رش، اشارہ، ٹریفک پولیس والا۔ 544، کرسی اک ودھ گیا، چیز ہوئی ہے۔ È obbligatorio viaggiare، کہندا لازمی ہے چلنا، per file parallele، برابر لائناں وچ، sulle carreggiate، carreggiate دے اُتے، a tre corsie per senso di marcia، جتھے تن کرسی نیں اک طرف چلنے واسطے، come quella in figura، جکن ایہہ تصویر دے وچ۔ Falso جی، obbligo نہیں ہے۔ 545، 545۔ In condizione di traffico intenso، کہندا ٹریفک جیہڑی ہے intenso ہے، مطلب ٹریفک دا رش ہے۔ Su carreggiata a senso unico، کہندا senso unico carreggiata وے۔ Ha tre corsie، تے تن کرسیے نیں، ویکھو نظر آ رہے نیں۔ Come in figura، جکن تصویر دے وچ، è consentito، اجازت ہے، viaggiare per file parallele، file parallele چلنے دی۔ Vero؟ Carreggiata اوہنے کہیا senso unico۔ ٹھیک ہے، مطلب ٹریفک اک سائیڈ تے جا رہی ہے، تے ایہہ tráfico intenso وی اوہناں دس دتا ہے کہ ٹریفک دا رش بنیا تے فیر چل سکنے آں۔ اچھا جی، 546، 546۔ ایتھے جی گل کرن لگا ہے کہ جدوں تسی corsia change کرنا چاہندے ہو، chi intende، intende ہوندا ہے چاہنا، chi intende جیہڑا چاہندا ہے، cambiare corsia، corsia change کرنا۔ ٹھیک ہے جی، جیہڑا بندہ corsia change کرنا چاہندا ہے، اوہدے اتے کیہڑی کیہڑی چیز لاگو ہوندی ہے، اوہدے تے کیہڑی چیز لاگو ہو جاندی ہے کہ توں ایہہ چیز کرنی ہے یا ایہہ کم کرنا ہے۔ پہلی چیز، جیہڑے corsia وچ تساں جانا ہے، مثلاً اسی سجے corsia چ آں، اسی کھبے corsia جانا چاہنے آں، تے اساں کی کرنا ہے؟ پہلاں اوہ کھبا corsia ویکھنا ہے کہ پچھوں کوئی گڈی تے نہیں آ رہی، یا ساڈے اگے بالکل اس corsia اتے اگے کوئی گڈی تے نہیں چلدی پئی، جیہدے واسطے کوئی خطرہ یا رکاوٹ بن سکدی ہووے اس corsia تے جیہڑی وی گڈی ہے، ٹھیک ہے۔ ایہہ چیز ویکھ کے فیر اشارہ لانا ہے، فیر corsia جیہڑا ہے چینج کرنا ہے۔ تے اس چیز دا دھیان رکھنا ہے، جیہڑے corsia تے تسی جانا ہے، اوہدے اتے جیہڑیاں گڈیاں چلدیاں نیں پئیاں، اوہناں واسطے کوئی خطرہ یا رکاوٹ نہ بنے۔ Chi intende جیہڑا چاہندا ہے، cambiare corsia، corsia change کرنا جیہڑا چاہندا ہے، deve controllare، کہندا اوہ کنٹرول کرے، چیک کرے، che la corsia che vuole occupare، وی جیہڑا corsia vuole occupare، جیہڑے corsia تسی جانا چاہندے ہو، sia libera davanti، وی اوہ اگوں خالی ہے، per un tratto sufficiente، اوہدا کافی حصہ۔ ویرو جی، ایہہ چیز ویکھ لینی ہے، جیہڑے corsia تسی جان لگے ہو، اوہ اگوں اوہدا کافی حصہ خالی ہونا چاہیدا ہے۔ ویرو جی، اچھا جی، ایتھے لفظ آ گیا ہے sia libera، مطلب خالی، اور ایہہ sempre vero ہے، falso کوئی نہیں۔ جیہڑے سوال چ آوے دا، اوہ سوال ٹھیک ہے۔ Occupare ہوندا ہے بزی کرنا۔ بزی کرنے توں مطلب وی اوہدے اتے جانا، کیونکہ جدوں اوہدے اتے corsia جاؤ تے بزی ہو جاندا۔ Vuole، vuole مطلب چاہنا، intende وی چاہنا تے vuole مطلب وی چاہنا۔ Tratto sufficiente، کافی حصہ۔ Chi intende cambiare corsia، جیہڑا corsia change کرنا چاہندا ہے، deve controllare، اوہ چیک کرے، che la corsia che vuole occupare، وی جیہڑا corsia busy کرنا چاہندے ہو، sia libera، وی اوہ خالی ہے، dietro per un tratto sufficiente، وی اوہدا پچھوں کافی حصہ خالی ہے۔ ویرو جی، اس چیز نوں وی چیک کر لینا۔ Sia libera فیر آ گیا۔ Chi intende cambiare corsia، جیہڑا corsia change کرنا چاہندا ہے، per effettuare un sorpasso، اک اوورٹیک دے واسطے، اوورٹیک کرنے واسطے، deve controllare، اوہ چیک کرے، che il veicolo che sta davanti، وی جیہڑی اگے گڈی ہے، non abbia segnalato، بئی اوہ تہانوں دس تے نہیں رہی یا اوہنے اشارہ تے نہیں لا لیا، inizio della stessa manovra، ایہی کم کرنے والا۔ ویکھ لو جی، ایہہ کم کیہڑا کرنے والا؟ Corsia change کرنے والا۔ مثلاً ساڈے اگے گڈی ہے، اگر اوہنے اشارہ لا لیا corsia change کرنے دا، مطلب اوہ کھبے corsia جانا چاہندی ہے جیہدے وچ اساں جانا سی، اگر اوہنے پہلاں اشارہ لا لیا تے فیر تسی رک جاؤ، اوہ پہلاں کر لوے۔ یا اگر ساڈے پچھے گڈی اے، اوہنے اشارہ لا لیا ساڈے توں پہلاں، تے فیر اسی رک جاواں گے، اوہ پہلاں کر لوے چینج، اوہدے وچ چلی جاوے، بعد چ اسی جاواں گے۔ ٹھیک ہے۔ Segnalato، segnalato دا مطلب ہوندا ہے دسنا، نشاندہی کرنا۔ تے corsia change کرن لگے اسی نشاندہی کس طرح کرنے آں، کس طرح دسنے آں دوسریاں گڈیاں نوں کہ اسی corsia change کرن لگے آں؟ اشارہ لا کے، indicatore لا کے، ٹھیک ہے۔ Stessa manovra، ایہی کم، ایہی حرکت۔ چوتھا، chi intende cambiare corsia، جیہڑا corsia change کرنا چاہندا ہے، deve segnalare، کہندا اوہ segnalare کرے، نشاندہی کرے، دسے۔ La manovra in anticipo، کہندا پہلاں دسے۔ کیویں دسے؟ Tramite، ذریعے، راہیں، indicatore di direzione، direction والے اشارے دے۔ ویرو، جدوں اسی ایہہ کم کرنا چاہندے ہاں تے ڈائریکشن والے اشارے نال ایہدا دسنا ہے۔ Segnalare، دسنا، نشاندہی کرنا۔ Anticipo، anticipo مطلب پہلاں۔ اور ایہہ sempre vero ہے، دو falso نیں، اک quattro نال تے ہاں جی، quattro quattro نال ہوندا ہے۔ اک quattro normal جس طرح ایہہ گنتی وچ لکھی دا ہے تے اک quattro جس طرح اٹالین وچ لکھی دا ہے۔ ٹھیک ہے جی، ایہدا مطلب ہے پہلے۔ Tramite، tramite مطلب ذریعے، راہیں۔ پنجواں، chi intende cambiare corsia، جیہڑا corsia change کرنا چاہندا ہے، non deve creare intralcio، کہندا اوہ رکاوٹ نہ بناوے، o pericolo، تے خطرہ وی نہ بناوے۔ Per chi percorre، جیہڑا چلدا ہے پیا، la corsia، اس corsia دے اتے، che vuole impegnare، جیہڑا تسی بزی کرنا چاہندے ہو۔ ویکھ لو جی، جیہڑے corsia اتے اسی جانا چاہنے آں، اوہدے اتے جیہڑا بندہ چلدا ہے پیا، مطلب جیہڑی گڈی چلدی ہے پئی، اوہدے واسطے خطرہ تے رکاوٹ نہیں بنانی۔ Creare ہوندا ہے بنانا، intralcio رکاوٹ، pericolo خطرہ۔ چھیواں، chi intende cambiare corsia، جیہڑا corsia change کرنا چاہندا ہے، non deve azionare، کہندا ہے اوہ آن نہ کرے، indicatore di direzione، direction والا اشارہ، se la strada è libera، اگر سڑک خالی ہے تے۔ Falso جی، ایہہ چیز ذہن رکھ لینی ہے۔ بے شک سڑک خالی ہے، ساڈی کلی گڈی چلدی ہے پئی، لیکن اگر اسی corsia change کرنے آں، فیر وی اشارہ لا کے کرنا ہے۔ ایہہ تھیوری وچ اوہنے دسیا ہے۔ اگر جتھے کہوے کہ تسی corsia change کرنا ہے، اشارہ نہ لاؤ، سڑک خالی ہے، تے falso۔ ستواں، chi intende cambiare corsia، جیہڑا corsia change کرنا چاہندا ہے، ha obbligo، اوہدے تے لازمی ہے، ضروری ہے، di segnalare la manovra، بھئی اس manovrے دا دسے۔ Manovra مطلب جیہڑا حرکت، جیہڑا کم کرن لگا ہے۔ کیویں دسے؟ Con uso dell'avvisatore acustico، avvisatore acustico مطلب ہارن وجا کے۔ ٹھیک ہے جی، اگے اوہنے بریکٹ دے وچ وی دس دتا ہے، کلاکسن وی ہارن نوں آکھدے نیں، ترومبے وی ہارن وجانے نوں آکھدے نیں۔ ٹھیک ہے جی، falso جی، ہارن نہیں وجانا ہوندا، اشارہ لانا ہوندا ہے۔ اٹھواں، prima di cambiare corsia، کہندا corsia change کرنے توں پہلاں، è necessario، ضروری ہے، accertare، یقین کر لینا، che le corsie siano separate، بھئی corsie الگ کیتے ہون، da una striscia continua، continue line دے نال۔ Falso جی، اگر کنٹینیو لین لگی ہے corsiaں وچ، تے فیر تے اسی corsia change کر ہی نہیں سکدے، ڈسکنٹینیو لین ہونی چاہیدی ہے۔ 547، 547۔ 547 تے وی جی اسے طرح دی چیز ہے، اوہی ایہدا ٹاپک ہے۔ Quando si vuole cambiare corsia، کہندا جدوں corsia change کرنا چاہندے ہو، non si deve creare intralcio، رکاوٹ نہیں بنانی، o pericolo، یا خطرہ وی نہیں بنانا، a chi si trova sulla corsia، جیہڑا بندہ اس corsia اتے وے، da impegnare، جیہڑا تساں بزی کرنا ہے۔ ویکھ لو جی، جیہڑا corsia اساں بزی کرنا ہے، اوہدے اتے جیہڑا بندہ، بندے توں مطلب ہے جیہڑی گڈی ہے بھئی، اوہدے واسطے خطرہ تے رکاوٹ نہیں بنانی۔ Vero۔ Quando si vuole cambiare corsia، جدوں corsia change کرنا چاہندے ہو، si deve segnalare، کہندا نشاندہی کرنی ہے، in anticipo، پہلاں، la manovra da compiere، بھئی میں ایہہ کم، ایہہ حرکت کرن لگا۔ Vero؟ Compiere ہوندا ہے کرنا۔ Manovra، ایہہ جیہڑی گڈی موڑی دی ہے، گڈی اگاں پچھاں ریورس کری دی ہے، ایہہ سارے چیزاں manovra ہوندیاں نیں، manovrے وچ آؤندیاں نیں، ٹھیک ہے۔ اگر ایہدے نال manovra di sorpasso لائے تاں مطلب اوورٹیک دی گل کردا پیا، manovra di retromarcia، reverse gear دی گل کردا پیا، ٹھیک ہے۔ Anticipo مطلب پہلاں، sempre vero، دو falso، quattro quattro نال۔ Segnalare دسنا، نشاندہی کرنا، کس طرح دسی دا؟ اشارہ لا کے دسی دا۔ Quando si vuole cambiare corsia، جدوں corsia change کرنا چاہندے ہو، bisogna controllare، کہندا چیک کر لینا ہے، che la corsia da impegnare، وی جیہڑا corsia تسی بزی کرن لگے ہو، sia libera davanti، وی اوہ اگوں خالی ہے، per un tratto sufficiente، اوہدا کافی حصہ۔ Vero جی، اس چیز نوں چیک کر لینا۔ Sia libera فیر آ گیا، sempre vero، falso کوئی نہیں۔ چوتھا، quando si vuole cambiare corsia، جدوں corsia change کرنا چاہندے ہو، si deve controllare، کہندا چیک کر لو، che la striscia، اوہ لین، che divide le corsie، جیہڑی corsiaں نوں ڈیوائیڈ کردی اے، sia tratteggiata، وی اوہ tratteggiata وے، مطلب ڈسکنٹینیو اے، vero؟ کیونکہ ڈسکنٹینیو ہووے تے اسی corsia change کر سکنے آں، اس چیز نوں وی چیک کر لینا۔ پنجواں، Quando si vuole cambiare corsia، جدوں corsia change کرنا چاہندے ہو، si deve segnalare، کہندا نشاندہی کرنی ہے، la manovra، اس منوورے دی۔ کیویں؟ Facendo uso، استعمال کر کے، dell'indicatore di direzione، direction والے اشارے دا۔ Vero جی، ڈائریکشن والے اشارے دا استعمال کر کے اس چیز اپنے منوورے دا دسنا ہے۔ چھیواں، Quando si vuole cambiare corsia، جدوں corsia change کرنا چاہندے ہو، bisogna controllare، کہندے چیک کر لینا ہے کہ sulla corsia che si vuole occupare، بھئی اس کرسیے دے اُتے che si vuole occupare، جیہڑا تسی بزی کرنا چاہندے ہو، non stiano arrivando، آؤندیاں تے نہیں پیاں، altri veicoli، دوسریاں گڈیاں۔ Vero؟ جیہڑے کرسیے اُتے تسی جان لگے ہو، اگر پچھوں گڈیاں پیاں آؤندیاں نیں تے فیر ویٹ کر لینا ہے، پہلاں چیک کر لینا اس چیز نوں۔ ستواں، nelle strade urbane، کہندے urbane سڑکاں دے وچ، مطلب جیہڑیاں آبادی وچ ہوندیاں نیں، è consentito، اجازت ہے، quando si vuole svoltare، جدوں تسی مڑنا چاہندے ہو، کہندا اوتھے اجازت ہے، circolare a cavallo، گھوڑے دے اُتے جس طرح سواری کری دی، کہندا اس طرح چلنے دی اجازت ہے، delle strisce di corsia، کرسیے والی لائناں دے اُتے۔ Falso جی۔ مطلب ہن ایہہ دو کرسیے نیں تے ایہہ کرسیے والی لائن ہے جیہڑی ہے، ٹھیک ہے، اوہدے کہن دا مطلب ایہہ وے بھئی ایہہ گڈی ہے تے اس طرح تسی چل سکدے ہو ایہہ لائن دے اُتے، دو ٹائر اک طرف تے دو ٹائر اک طرف کر کے۔ Falso جی، ایتھے نہیں چل سکدے اس طرح، لائن دے اُتے تے چل سکدے ہی نہیں۔ ٹھیک ہے جی۔ اچھا، ایتھے اک لفظ آیا ہے cavallo۔ ہاں جی، ستواں سوال ہے، ایہہ cavallo آیا ہے۔ Sempre falso ہے تے اک vero ہے۔ Non si può نال۔ ٹھیک ہے جی۔ اٹھواں، quando si vuole cambiare corsia، جدوں corsia change کرنا چاہندے ہو، uso dell'indicatore di direzione، کہندے ڈائریکشن والے اشارے دا uso استعمال ہے، ایہہ facoltativo وے۔ Facoltativo مطلب تہاڈے اختیار دے وچ، تہاڈی مرضی ہے۔ Se ci sono le strisce discontinue، اگر کہندا لائناں ڈسکنٹینیو نیں، تے فیر ڈائریکشن والے اشارے دا استعمال جیہڑا اوہ تہاڈی مرضی ہے، کرو یا نہ کرو۔ Falso جی، اساں لازمی کرنا ہے، ساڈی مرضی نہیں چل سکدی۔ اچھا جی، ایتھے لفظ آیا facoltativo۔ Facoltativo مطلب تہاڈی مرضی، تہاڈے اختیار وچ ہے۔ ایہہ sempre falso ہے، vero کوئی نہیں، جیہڑے سوال وچ آوے دا اوہ سوال غلط ہے۔ دوسرا ایتھے لفظ آیا discontinue۔ Discontinue جیہڑا ہے sempre vero تے دو falso نیں، اک seguire نال آؤندا ہے تے دوسرا ایہہ لفظ ہے facoltativo نال۔ ٹھیک ہے جی۔ اچھا، دھیان رکھنا ہے جی، لفظ discontinua وی آؤندا ہے۔ میں جیہڑا vero دسنا پیا، اوہ ہے discontinue وے۔ اس چیز دا دھیان رکھنا ہے۔ نواں، quando si vuole cambiare corsia، جدوں corsia change کرنا چاہندے ہو، per immettersi، enter ہونے واسطے، nella corsia di destra، سجے کرسیے دے وچ، non occorrono، ضروری کوئی نہیں، alcuna particolare attenzione، کوئی خاص دھیان کرنا۔ Falso جی، ضروری ہے۔ اچھا جی، ایتھے اک آ گیا ہے alcuna۔ Alcuna مطلب کوئی وی، اور ایہہ sempre falso ہے، vero کوئی نہیں۔ اچھا، جیہڑا ہے alcuna وے، ایہہ sempre falso۔ جیہڑا لفظ alcune وے، ٹھیک ہے، اوہ sempre vero ہے۔ ایہہ جیہڑا ہے sempre vero ہے۔ ٹھیک ہے، alcuna sempre falso ہے۔ تے ایتھے اک ہور لفظ وی آیا ہے particolare۔ Particolare مطلب خاص۔ ایہہ sempre vero تے پنج falso نیں۔ Ripida، solo، estero، emergenza تے alcuna نال، ایہہ alcuna نال ایتھے آ گیا۔ ٹھیک ہے جی۔ اچھا جی، ایہہ لسٹاں کافی نیں، ہر بندے اپنے حساب نال لسٹاں تیار کیتیاں نیں، کیونکہ تسی گوگل توں اس ویکھ سکدے ہو سارا کجھ۔ تے اگر لفظ کسے ہور لفظ نال ایہنوں falso یاد کیتا ہے تے اوہ وی ٹھیک ہے۔ جیہڑی کوئی نشانی تساں رکھی ہے یا جیہڑی تہاڈے کول لسٹ ہے وے، اس دے نال لکھی ہے، اوہ لفظ کوئی ہور وی ہے تے اوہدے نال وی ٹھیک ہی ہووے دا۔ ایہہ نہیں سمجھنا کہ بھئی ایہہ لفظ ہور ہے تے اوہ ہور ہے۔ Importante ایہہ وے کہ ایہہ falso اوہدے نال ہونا چاہیدا ہے۔ 10واں، quando si vuole cambiare corsia، جدوں corsia change کرنا چاہندے ہو، per un sorpasso، اک اوورٹیک واسطے، È obbligatorio، کہندا ضروری اے، ridurre la velocità، سپیڈ گھٹانا۔ فالسو جی، اگر اوورٹیک تساں کرنا اے تے ظاہری گل اے سپیڈ ودھا کے اگلی گڈی نوں کراس کرنا جے۔ ایہہ کہہ رہیا سپیڈ گھٹانا لازمی اے، ridurre کرنا، فالسو جی۔ اچھا جی۔ 548، 548۔ اچھا جی، ایہہ تصویر دے وچ اک گڈی نظر آ رہی اے۔ گڈی ہن ویکھو سینٹر والے کرسی وچ اے تے جتھے گڈی آ گئی اے، اگے کنٹینیو لائناں ویکھو چٹیاں شروع ہو گئیاں نیں۔ ایہدا مطلب ایہہ وے کہ گڈی ہن کرسیا چینج نہیں کر سکدی ایتھے، کیونکہ کنٹینیو لائن اے تے کنٹینیو لائن توں اسی آر پار نہیں ہو سکدے۔ ہن جیہڑے کرسیے چ ہے وے، ایہدے وچ ہی رہنا سو۔ ہاں، اگر گڈی اس توں پچھے ہوندی، ایتھے ہوندی، فیر کرسیا چینج کر سکدی سی، کیونکہ آ ویکھو ڈسکنٹینیو لائن اے، ادھر وی جا سکدی سی، ادھر وی جا سکدی سی۔ ایہدے کول آپشن ہے سن، لیکن ہن آپشن ختم ہو گئے نیں۔ In vicinanza، نزدیک، degli incroci، چوکاں دے، come in figura، جکن کہندا اے تصویر دے وچ۔ Si può sempre cambiare corsia، کہندا ہمیشہ ہی کرسیا چینج کر سکدے ہو۔ Fino alla striscia trasversale di arresto، اس رکنے والی لائن تک۔ فالسو جی، sempre نہیں کر سکدے، ایتھے لائن ڈسکنٹینیو ہونا ضروری اے۔ اچھا جی، striscia trasversale di arresto، ایہہ جیہڑی موٹی لائن اے، ایہہ چٹی، ایہہ جیہڑی اس طرح لگی اے، ایہنوں آکھدے نیں striscia trasversale di arresto، رکنے والی لائن۔ ٹھیک اے، کہندا ایتھوں تک اسی sempre کرسیا چینج کر سکنے آں۔ فالسو جی، جتھے ایہہ کنٹینیو لائناں شروع ہو جان، اسی کرسیا چینج نہیں کر سکدے۔ 549، 549۔ اوہ ایہہ ڈائریکشن چینج کرنے دا فیر ٹاپک ایہدا۔ Quando si vuole cambiare direzione، کہندا جدوں ڈائریکشن چینج کرنا چاہندے ہو، si deve azionare، آن کرنا اے، in anticipo، پہلاں، کہندا پہلاں آن کرنا اے، indicatore di direzione، direction والا اشارہ۔ ویرو جی، جدوں وی ڈائریکشن اپنی چینج کرنی اے، کرسیا چینج کرنا اے، اشارہ پہلاں لانا اے۔ ایہہ نہیں کرنا اشارہ لایا تے نال ہی مڑ گیا۔ ٹھیک اے، anticipo فیر آ گیا، sempre vero تے دو فالسو، quattro quattro نال۔ دوسرا، quando si vuole cambiare direzione، direction change کرنا چاہندے ہو، è obbligatorio، کہندا لازمی اے، ضروری اے، fare uso delle segnalazioni acustiche، کہندا segnalazioni acustiche دے استعمال، uso جیہڑا اے اوہ ضروری اے۔ فالسو جی، segnalazioni acustiche کیہنوں آکھدے نیں؟ ہارن نوں۔ ٹھیک اے، ایہہ کلاکسن وی اگے بریکٹ وچ دسیا اے، ترمبے وی دسیا اے۔ ٹھیک اے جی، ہارن نہیں وجانا ہوندا، اشارہ لانا ہوندا، ایہہ چیز ضروری اے۔ او جی، اج لئی کافی اے، انشاءاللہ نیکسٹ ویڈیو تے ملنے آں۔